کر یاد زمانہ صدیاں تائیں، کوئی کار ایہو جہی کر جائیے۔ کر یاد زمانہ صدیاں تائیں، کوئی کار ایہو جہی کر جائیے۔ چھڈ ورنا جگ دیاں سجناں تے، چھڈ ورنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جائیے۔ چھڈو مرنا، دنیا دے سجناں نوں چھڈو، چھڈو مرنا جگ دیاں سجناں تے، چھڈو مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جائیے۔ کر یاد زمانہ صدیاں تائیں، کوئی کار ایہو جہی کر جائیے۔ توجہ، ایہہ جنید نے دسیا لوکاں نوں، جتنے دی کوشش نہ کرنا۔ ایہہ جنید نے دسیا لوکاں نوں، جتنے دی کوشش نہ کرنا۔ توجہ کرے، ایہہ جنید نے دسیا لوکاں نوں، جتنے دی کوشش نہ کرنا۔ جے ہریاں سوہنا مل جاوے، جے ہریاں مدنی مل جاوے، جے ہریاں مکی مل جاوے، جے ہریاں سانول مل جاوے، فیر جان کے بازی ہر جا۔ آکھے۔ توجہ کر بھئی بیلیا، اچے دے منہ چ اگ ہوندی اے۔ تے جے بندہ ہر کے کملی والے دا عاشق بن جائے تے ہور چاہیدا کی اے؟ اپنے آپ نوں اچا نہ کر یار، اچا نہ کر، اچے دے منہ چ اگ ہوندی اے، جیہڑا جھک جائے پھل اوہنوں لگدا اے۔ توجہ کر ذرا، بلا مینوں، بلا جتھے ایتھے۔ ہولی ہولی بولنا، گلا دن رات بول بول کے ہے تھکیا، کوئی گل نہیں، ایہہ مشینری ہولی ہولی سٹارٹ ہووے گی انشاءاللہ۔ ایہہ جنید نے دسیا لوکاں نوں، اسی آپس وچ مقابلے چ لگے ہاں، میری کوٹھی چنگی ہونی چاہیدی اے، میرا مقام چنگا ہونا چاہیدا اے، اور میری گڈی چنگی ہونی چاہیدی اے۔ یار، نہ کرو یار، ایہہ وی کدی کوشش کر کہ میری قبر دے وچ نور زیادہ ہونا چاہیدا اے۔ ایہہ وی تے مقصد حاصل کرنا کہ میری قبر دے وچ مدینے دا تاجدار آ جائے، ہور کی چاہیدا اے؟ میری قبر دے وچ والضحیٰ دا مکھڑے والا، سوہنیاں زلفاں والا آ جائے، مینوں ہور چاہیدا کی اے؟ گل تے ایہہ کر، دنیا دی دولت جیہڑی مقدر چ لکھی اے، مل جانا اے۔ ایہہ جنید نے دسیا، عاشق بن کے بھئی، عاشق بن کے، انج نہیں۔ ایہہ جنید نے دسیا لوکاں نوں، جتنے دی کوشش نہ کرنا۔ ایہہ جنید نے دسیا لوکاں نوں، جتنے دی کوشش نہ کرنا۔ جے ہریاں سوہنا مل جاوے، جے ہریاں مدنی مل جاوے، جے ہریاں آقا مل جاوے، جے ہریاں سوہنا، توجہ میرے ول، جے ہریاں سانول مل جاوے، جے ہریاں سوہنا مل جاوے، جے ہریاں سوہنا مل جاوے، جے ہریاں مدنی مل جاوے، فیر جان کے بازی ہر جائیے۔ چھڈ مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے۔ جوان ہو یار، میرے نال بہو، آؤ رب دے سجن تے مر جائیے۔ چھڈ مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے۔ توجہ۔ تنقید نہ کرو اے لوگو۔ نہیں یار، بوریاں نے تے ذوق اوتھے رکھنا۔ میں مصرع ختم کیتا، ہتھ اٹھا کے کہہ سبحان اللہ کے۔ ایڈا تھکا سارا حافظ آباد دا نثر نوں دے کے گھل چھڈ دے وچ ہی بیٹھا ہے اوہ وی۔ ایہہ نہ گھلیا کرو، کوئی دو بوریاں چو لیا کرو، کوئی جٹ وی تے آ جاندا ہی ہے نا۔ ہاں، تے مینوں سد کے تے مڑ ہولی ہولی تے نہیں نا۔ تنقید کرو نا اے لوکو، سانوں ذکر سوہنے دے توں نہ روکو۔ ہر پاسے پابندیاں لگیاں نیں۔ قاری صاحب اگے دسیا نا، بھئی میلاد توں ڈکدے نیں، توں ڈکدے نیں۔ توجہ، آ شعر سن۔ تنقید کرو نا اے لوکو، تنقید کرو نا اے لوکو، سانوں ذکر سوہنے دے توں نہ روکو۔ کیوں؟ مومن ہیں یار، منافق نہیں، مومن ہیں یار، منافق نہیں، مومن ہیں یار، منافق نہیں، مومن ہیں یار، منافق نہیں۔ کیوں نہ ذکر سوہنے دے توں ٹھر جائے۔ ہائے، ہائے، ہائے۔ آ گوٹھ والے سارے چپ، کی گل ہے؟ اچی کہو سبحان اللہ۔ اے جیہڑا مصرع بولیا آخری، توجہ۔ تنقید، محفل نہیں کراؤ، جھنڈیاں نہیں لاؤ، بازار نہیں سجاؤ، ایہہ عید کتھوں آ گئی؟ ایہہ نہ مناؤ۔ ایہہ آہندے نہیں کرنی، نہیں کرنی، نہیں کرنی، کرنی۔ تنقید کرو نا اے لوگو، سانوں ذکر سوہنے دے توں نہ روکو۔ کیوں؟ مومن ہیں یار، منافق نہیں، مومن ہیں یار، منافق نہیں۔ کیوں نہ ذکر سوہنے دے توں ٹھر جائے۔ کر یاد زمانہ صدیاں تائیں، کر یاد زمانہ صدیاں تائیں، کوئی کار ایہو جہی کر جائے۔ چھڈ مرنا جگ دیاں سجناں تے، چھڈ مرنا جگ دیاں سجناں تے، آؤ رب دے سجن تے مر جا۔ اصل پچھو تے جنی میں نعت پڑھ چھڑی ہے، میری تقریر گھنٹے دی ہو گئی ہے۔ ایمانداری نال جیہڑی نعت پڑھ چھڑی ہے نا، ایہدے وچ پوری جھاتی مار دے، پر دنیا دا آ گندڑے مندڑے بیلیاں دے پچھے پھردے پھردے انہاں دے منہ چوں بو آندی ہے تے نبیاں دے سلطان دے چہرے وچوں وی خوشبو۔ ہائے ہائے۔ اللہ دی حمد و ثنا توں بعد لاتعداد درود و سلام امام الانبیاء، حبیب کبریا، شب اسریٰ کے دلہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد، میرے پیارے عزیزو، میرے پیارے دوستو، سٹیج توں لے کے دروازے تک میری پردہ نشین ماؤ بہنو، جنہاں راہواں توں تساں چل کے آئے ہو، توجہ میرے آلو، جنہاں راہواں توں چل کے آئے ہو، جنہاں گلیاں وچوں چل کے آئے ہو، میں نکما جیہا بندہ تہاڈے راہواں تے ہتھاں دیاں ہتھیلیاں وچھاواں تے فیر وی حق ادا نہیں کر سکدا۔ جنہاں گلیاں تے بازاراں دے وچوں چل کے آئے ہو، تہاڈے راہواں تے پھلاں دیاں پنکھڑیاں نچھاور کراں تے فیر وی میں حق ادا نہیں کر سکدا۔ جنہاں راہواں توں سارے تساں چل کے آئے ہو، میں تہاڈے راہواں تے پلکاں بچھاواں تے فیر وی حق ادا نہیں کر سکدا۔ جنہاں راہواں تے گلیاں بازاراں وچوں تساں چل کے آئے ہو، میں ناچیز بندہ، نکما جیہا بندہ، طالب علماں توں وی چھوٹا طالب علم، میں تہاڈے لگی ہوئی قدماں دے نال جیہڑی خاک دے ذرے لگے نیں، میں ملک منصب اس نوں بوسہ دیواں تے فیر وی حق ادا نہیں کر سکدا۔ کیوں کہ تسی میرے آقا کریم دے غلام بن کے آئے ہو۔ جیہڑا میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلام بن جائے، ہور دنیا تے چاہیدا کی اے بیلی؟ ایہی تے گل اے، ایہی تے سارا عشق اے۔ تہاڈی محبت نوں اللہ سلامت رکھے۔ آؤ بیلیو، میں لمبا چوڑا نہیں ٹائم، کیونکہ ٹائم زیادہ نہ ہو جائے، 11:30 تک 1.5 گھنٹہ یا 1.25 گھنٹہ اتنا بیان کراں گا۔ جے تہاڈا ذوق ہویا تے 2-2.5 گھنٹے تے وی لے جاں گا۔ ایہہ وی نہیں گھبرانا بھئی ہن وچ ہی نس جاواں، وی گل نہیں۔ بیلیو، جیہڑی اللہ دی پاک کلام وچوں تلاوت بیان کرن دی سعادت نصیب ہوئی، اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانوں ساریاں نوں مل کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ مالک اے، اللہ خالق اے۔ بالکل سادے الفاظ دے وچ گفتگو کراں گا، جٹ بندے ہو تاکہ سمجھ آ جائے۔ او مالک اے، او خالق اے، او جبار اے، او قہار اے۔ لکھاں پاپ کر لینے تے اوہدی رحمت توں بے امید نہ ہوویں۔ لکھاں گناہ کر لینے، گناہاں دے وچ نک نک ڈب گئے تاں وی پریشان نہ ہوویں۔ او ایڈا رحیم اے، ایڈا کریم اے۔ او آہندا اے، بندے نال 70 ماواں نالوں زیادہ پیار کردا اے۔ او آہندا، جدوں بندہ میرے سامنے آ کے سجدے پے کے ایس اکھ دے وچوں چند اتھرو تھلے بہا دیوے نا، اجے ایس کٹورے وچوں وگ کے ایتھے آندے نیں تے رب فرماندا، جا تینوں معاف کر دتا۔ اللہ کریم دی عبادت توں علاوہ کسے دی عبادت نہیں۔ سجدہ صرف اس مالک نوں ہے جیہڑا سجدے دے لائق اے۔ اللہ کریم قرآن دے وچ لا تعداد جگہ تے حکم فرمایا، انہاں بچیاں نوں بٹھاؤ ذرا۔ آ جیہڑے آ وچ آوارہ چھٹے پھردے نیں، بھیڑیاں پینٹاں والے، انہاں نوں بہاؤ تھلے۔ اللہ کریم نے لا تعداد جگہ قرآن پاک دے اندر جتھے اپنی توحید دا ذکر کیتا ہے نا، اوتھے ہی نال بزرگ والدین دا ذکر کیتا ہے۔ کئی بدبخت ایسے نیں جیہڑے ماں باپ نوں دھکے مار رہے نیں، کئی بدبخت ایسے نیں جیہڑے ماں نوں گھروں کڈھ دیندے نیں۔ پچھلے سال میرے کول اک مائی آئی اے، ایمانداری نال سن کے تسی حیران ہو جاؤ گے۔ خاوند دنیا توں ٹر گیا، اک پتر اے، اس پتر دی خاطر شادی نہیں کیتی۔ ساری زندگی نرس آئی، اوہنوں کمائی کر کے دیندی رہی اے۔ جدوں پتر دی اس شادی مرضی مطابق کیتی اے نا، تے پتر اس ماں نوں جتیاں مار کے گھروں کڈھ چھڈیا۔ بیلیو، میری سرکار علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ماں باپ نال پیار کریا کرو، ماں دے قدماں تھلے جنت اے۔ اصل تے گل ایمانداری نال سوچو، ماں باپ جیہڑا اے، اس اپنیاں ہڈیاں کھور کے سانوں پلا دتیاں نیں۔ کڈے بدبخت بندے اوہ نیں جیہڑے ماں باپ نال پیار نہیں کردے۔ اللہ قرآن چ فرمایا ہے کہ جدوں تہاڈی زندگی دے وچ اپنے والدین نال تسی احسان کرو، پیار کرو، محبت کرو، اگر تہاڈی زندگی دے وچ اک بڈھا ہو جائے، بزرگ ہو جائے، اور اوہدے سامنے عاجزی نال کندھے جھکا دیوو، انہاں نال پیار کرو، محبت کرو، اور انہاں نوں اف تک وی نہ آکھیا جے، اچا وی نہ بولیا جے۔ اج جھاتی تاں اساں دل دے وچ ایہہ مارنی اے بھئی اسی کتنی ماں باپ نال محبت کرنے آں۔ صرف ماں دی شان بیان کرنی اے، اللہ موقع دتا تے فیر باپ دی شان بیان کراں گا۔ رب کریم نے لا تعداد جگہ تے حکم فرمایا کہ اپنے والدین دا وی شکریہ ادا کرو۔ اک ماں بچے نوں کیویں پالدی اے؟ اپنے پیٹ دے اندر 9 مہینے اس شہزادے نوں رکھدی اے۔ جدوں دنیا تے آؤندا اے، اس وقت اپنی ماں نوں جھڑکاں دیندا اے، ماں دی گل نہیں مندا، اللہ پاک ناراض ہو جاندا اے۔ بیلیو، ایہہ ماں اے، قسم رب دی، ایہہ ایسی ٹھنڈی چھاں اے، پتر جدوں گھروں نکل کے باہر ٹر جاندا اے نا، جدوں گھروں نکل کے باہر ٹر جاندا اے، ساری رات سارے رشتے سوں جاندے نیں، پر ماں دا رشتہ نہیں سوندا۔ ماں دا رشتہ نہیں سوندا۔ ماں توں بعد اگر ماں والا پیار دیندی اے تے بیٹی پیار دیندی اے۔ ساری دنیا سوں جائے نا، ماں کدی وی ستی نہیں جے۔ ماں اپنے پتر دا راہ ہی ویہندی رہندی اے۔ اک بچہ اپنی ماں دی گودی وچ اے تے عرض کردا اے، اماں، جنہاں دیاں ماواں دنیا توں ٹر جاندیاں نیں، انہاں واسطے دعاواں کون کردا اے؟ تے ماں دی ڈھاہ نکل گئی۔ ماں پتر دی پیشانی چم کے آہندی اے، بیٹا، ماواں جنہاں دیاں ٹر جاندیاں نیں، انہاں دے واسطے دعا کون کردا اے؟ جی امی جی۔ ماں دے ہنجو نکل آئے تے آکھیا، بیٹا، ماں اینی لمبی دعا کر جاندی اے، جیویں دریا تے سمندر دی ریت تے بندہ کھڑا ہووے نا تے پانی آ جاندا اے، سم جاندا اے پیراں دے وچوں، نمی بن جاندی اے۔ ماں پتر واسطے اینیاں دعاواں کر جاندی اے کہ قیامت تک، جب تک اوہدی زندگی اے، قبر دیاں کندھاں تک کہہ لے کہ قبر دیاں کندھاں تک ماں دی دعا اثر کردی اے۔ ماں دی دعا اثر کردی اے۔ آؤ ویکھیے، اسی ماں باپ نال کنا پیار کرنے آں، کنی محبت کرنے آں۔ نہیں بیلیو، انہاں نال جس وفا کیتی اے، رزق دی کمی اے تے ماں باپ نال پیار کر لے، پتراں دی اولاد دی کمی اے تے ماں باپ نال پیار کر لے۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، بنی اسرائیل دی قوم دا اک بندہ اے، شراب پیندا اے تے تلاوت تورات دی تلاوت کردا اے۔ ماں اوہدی مسکین جیہی اے، ماڑے گھر دی اے، تے پتر نوں نت سمجھاندی اے، بیٹا، توں جس وقت تورات دی تلاوت کرنا اے، اس وقت شراب پی کے کرنا اے۔ اگر اس محلے والیاں نوں پتہ چل گیا کہ شراب پی کے تلاوت کردا اے، لوک بڑے ذوق نال سندے نیں، تینوں رب آواز بڑی دتی اے، تے انہاں نوں پتہ لگ گیا تے مینوں ایتھوں کڈھ دین گے۔ او میرا پتر، انج نہ کریا کر۔ اک دن اسے شراب دے نشے وچ نا آ کے ماں نے جدوں اوہنوں سمجھایا، ماں دے منہ تے تھپڑ ماریا۔ کیویں ماں دے منہ تے بندے تھپڑ مار لیندے نیں یار؟ جس ماں ساری زندگی گودی دے وچ پالیا۔ اج وی کئی بدبخت نیں جیہڑے ماں باپ نوں ماردے نیں۔ نہ یار، ایہہ تے چہرہ اوہ اے جیہڑا تینوں ستیاں نوں 100 واراں چمدا آیا۔ ایہہ تے چہرہ اوہ اے جس کدی تینوں دکھ نہ ہون دتا۔ ایہہ ماں دا تے چہرہ ہی اوہ اے، رات سردیاں دی رات وچ توں پیشاب کر دینا ایں، خدا دی قسم آپ گلی جگہ تے لیٹی اے، تینوں سکی جگہ تے رکھیا اے۔ ایہہ اوہ ماں اے، توں موٹر سائیکل تے جاندا پیا ہوویں تے پچھے چادر اتے سر تے کر دیندی اے، آہندی اے، میرے پتر نوں دھپ نہ لگے، مینوں لگدی تے لگے۔ جدوں اس ماں دے منہ تے تھپڑ ماریا نا، تے ماں دا آنہ ضائع ہو گیا۔ جس وقت آنہ ضائع ہویا نا، تے صبح دا ویلا ہویا، ماں روندی روندی سون لگیاں بددعا کیتی، بھئی جا شالا رب تیرے نال کدی راضی نہ ہووے۔ اینی گل کیتی نا، صبح دا ویلا ہویا۔ جس وقت صبح دا ویلا ہویا تے ماں دے کول آیا، جس ویلے شراب دا نشہ اتر گیا، آ کے ماں دے کول آہندا، اماں مینوں ایہہ دس، تینوں تیری اکھ ضائع کس کیتی اے؟ ماں دیاں اکھاں چوں آنسو آ گئے۔ ظالما، آپے ہی مار کے پچھنا ایں کہ تیری اکھ ضائع کس کیتی اے؟ اینی گل سنی، سن کے اس آکھیا، میں اماں، میں ماریا؟ ہاں، توں ماریا۔ اس وقت اٹھیا، اپنا ایہہ بازو کٹ دتا، جس بازو نال تھپڑ ماریا آیا، اوہ بازو کٹ دتا۔ جس وقت بازو کٹ دتا اے نا، تے اس آکھیا، میں گھر رہ کے کی لینا اے؟ چل دلا، کدھرے پہاڑاں دے وچ ہن رب نوں راضی کر لواں۔ جس رب نوں راضی ویکھنا ہووے نا، اوہ اپنے گھر وچ جھاتی مار لے۔ جے میرا مالک راضی ویکھنا وے، اپنے گھر وچ جھاتی مار لے۔ ماں راضی اے، باپ راضی اے، جیندا ماں باپ جیہدے تے راضی اے، اوہدے تے میرا رب وی راضی اے۔ ماں باپ دی رضا دے وچ رب دی رضا اے۔ تے جس وقت اوہ جنگل دے وچ ٹر گیا، پہاڑاں دے وچ ٹر گیا، توجہ میرے ول کرو بیلیو، ماں باپ اوہ اے جیہڑا ساری ساری رات اولاد نہ ہووے تے دعا منگدے رہندے نیں، یا اللہ سانوں پتر عطا کر دے۔ انہاں ماواں کولوں پچھو نا جنہاں کول پتر نہیں، انہاں کولوں پچھو جا کے جنہاں کول دھیاں نہیں، جنہاں کول اولاد نہیں، قسم رب دی انج دیواراں نال لگ کے اپنا وقت گزاردیاں نیں۔ تے آہندے نیں سک پتراں دی اوئے ڈاڈھی۔ تعریف ہوندی تے کہہ گئے لوگ سیانے، سکھ پتراں دی او ڈاڈھی ہوندی تے کہہ گئے لوگ سیانے۔ ایہہ میوہ اکھے نبیاں منگیا تے بیلی پڑھ کے ویکھ قرآن۔ ایہہ میوہ اکھے نبیاں منگیا تے بیلی پڑھ کے ویکھ قرآن۔ جدوں ماں دے کول آیا گے، صبح دا ویلا، عرض کردا اے، اماں، دس تیری اکھ نوں کی ہویا اے؟ ماں رو پئی اے، انج روئی اے جویں ساون دی جھڑی برسدی اے۔ آہندی اے، ظالما، میرے منہ تے راتی تھپڑ مار کے میرا آنہ ضائع کر دتا ای۔ ہن پچھنا کس ماریا گے؟ اس وقت بچے نوں خبر لگی گے، اپنا ہتھ کٹ دتا گے، روندا روندا جنگلاں ول ٹر گیا گے۔ چلو اس خالق نوں راضی کر لینا واں، اس مالک نوں راضی کر لینا واں۔ بیلیو، جدوں پہاڑاں دے اندر ٹر گیا گے، نہ رج کے کوئی چیز کھاندا گے، نہ رج کے پانی پیندا گے۔ وقت گزردا گیا گے، 40 سال تک اوہ رب دی عبادت کردا رہیا گے۔ چہرے دا ماس سک گیا گے، لباں دا ماس سک گیا گے، جسم دا ماس سک گیا گے، بالکل کمزور ہو گیا اے، اکھاں پچھے چلیاں گئیاں نیں۔ 40 سال رب دی عبادت کردا رہیا گے، کدی رکوع اندر رب دی عبادت کردا گے، کدی سجدے اندر عبادت کردا گے، کدی رب دی بارگاہ چ ہتھ اٹھا کے دعاواں کردا گے۔ عرض کردا، مالکا، بڑا جرم کر بیٹھا واں۔ جس ماں گودی وچ رکھیا اے، 2 سال دودھ پلاندی رہی اے، اس ماں دے منہ تے تھپڑ ماریا گے۔ اللہ سوہنیا، مینوں معاف کر دیویں۔ 1 سال نہیں بیلیو، تیرے تے میرے پلے کجھ نہیں اے۔ اسی تے نمازاں وی پوریاں نہیں پڑھدے۔ 40 سال پہاڑیاں دے اندر رہ کے اس خالق دی عبادت کردا رہیا گے، اس مالک دی عبادت کردا رہیا گے۔ ماپیاں نال پیار کریا جے بیلیو، جنہاں دے ماپے رس جاون، او مالک رس جاندا جے۔ 40 سال تک رب دی عبادت کردا رہیا گے۔ 40 سال توں بعد جدوں سجدے وچ پے کے عرض کردا، مالکا، 40 سال گزر گئے نیں تیری عبادت کردیاں، مالکا، ہن معاف کر دے۔ غیب توں آواز آئی، ظالما، جا ٹر جا، میں راضی نہیں آں، جا ٹر جا، میں راضی نہیں آں، جا ٹر جا، میں راضی نہیں آں۔ جنی دیر تک تیری ماں راضی نہ ہوئی، تیرے نال رب راضی نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آواز آئی، جا ظالما ٹر جا۔ 40 سال ہو گئے نیں بیلیو، عبادت کردیاں کنے سال ہو گئے نیں؟ 40 سال ہو گئے نیں تے غیب توں آئی آواز، بئی جا ٹر جا، جنی دیر تک تیری ماں راضی نہ ہوئی، اسی تیرے نال راضی نہیں ہونا۔ آ گیا پرت کے اپنی ماں ول، پتہ لگ گیا اس بئی ہن میری بخشش نہیں ہونی، مینوں رب معاف نہیں کرنا۔ جس وقت دل دے وچ خیال آیا نا تے آ گیا گھر، اپنی ماں دے سامنے کھڑا ہویا اے۔ کہو سبحان اللہ۔ اپنی ماں دے سامنے کھڑا ہویا۔ بیلیو، اکھاں پچھے ٹر گئیاں نیں، جسم دا ماس سک گیا اے۔ اللہ عزت عطا فرمائے۔ بیلیو، توجہ کریا جے، جدوں جسم دا ماس سک گیا، اپنی اماں دے سامنے آ کے کھڑا ہویا اے، آہندا اے، اماں، میں تیرا پتر آں۔ جدوں دسدا اے، اماں، تیرا پتر آں، پہلے ماں نے پچھانیا نہیں، پتر دی انج حالت ہو گئی اے۔ جدوں آہندا اے، اماں، تیرا پتر آں، فلاں میرا ناں اے، قسم خدا دی، ماں دیاں ٹاواں نکل گئیاں نیں۔ ماواں دے تے دل نرم ہوندے نیں۔ آہندا اے، اماں، معاف کر دے۔ ماں بول کے آکھیا، بیٹا ٹر جا، میرے شہزادیا ٹر جا، میں تیرے نال راضی نہیں ہونا، تیرے نال میرا رب راضی نہ ہووے گا۔ جدوں اتنی گل کیتی اے، یاراں نوں کٹھیاں کردا کے آہندا، لکڑیاں لے کے آوو۔ جدوں یار لکڑیاں لے کے آئے نیں، آہندا، اگ لا دیوو۔ جدوں اگ لان لگے نیں، کسے ماں نوں دسیا، اماں، 40 سال بعد تیرا پتر آیا اے۔ اماں دی حالت بگڑ گئی اے، اکھاں پچھے ٹر گئیاں نیں، چہرے دا ماس سک گیا اے، جسم دا ماس سکیا اے، صرف ہڈیاں دا ڈھانچہ رہ گیا اے۔ اماں اج لکڑیاں کٹھیاں کر کے تیرا پتر وچ چھال مارن لگا جی۔ ماواں نوں دکھ دین والے، توجہ کریا جے۔ دنیا والیاں نوں پیغام دیوو، ماواں نوں دکھ نہیں دینا۔ جدوں ماں نے سنیا اے، اگ جلا دتی گئی اے، میرا پتر اگ وچ جان لگا اے۔ دوڑدی اماں آ گئی اے، ہتھ پھیلا کے اگے کھڑی ہو گئی، آہندی، بیٹا، میں ماں واں، میریاں نظراں دے سامنے اگ وچ چھال نہ ماریں بیٹا، میری محبت برداشت نہیں کردی، میریاں نظراں دے سامنے اگ وچ ٹر جا۔ ہائے ہائے۔ ماں اگے ہتھ کر دتے۔ آکھیا، بیٹا، اوئے میرے سوہنے پترا، جا، میں تینوں معاف کر دتا۔ اچی کہو سبحان اللہ۔ ماں فرمایا، بیٹا، میں تینوں معاف کر دتا۔ اسے وقت رب وی راضی ہو گیا۔ مالک بن دینار اللہ دے ولی نیں، حج کرن واسطے گئے۔ جس وقت حج کرن واسطے گئے نا، تے سوہنے دے روضے دی زیارت کر کے آ گئے۔ تے آخری ایام سن آپ سرکار دے، تے رب دی عبادت کرن لگ پئے۔ جس وقت خالق دی عبادت کردا نا بندہ، دلوں کردا عبادت، قسم رب دی، اس وقت کسے مسلمان بھرا ال انگلی وی نہیں کردا۔ یاد رکھیا جے، جدوں دلوں بندہ مومن ہوندا نا، اودوں ایہو آہندا، میرے نالوں سارے ہی چنگے نیں۔ اللہ دے ولی خانہ کعبہ دا طواف کردے پئے نیں، رات دا ویلا ہے، رات دا ویلا ہے، تے بیلیاں نال دے آکھیا، جی آؤ چلیے، بڑی عبادت کر لئی اے، ہوٹل تے چلنے آں، کھانا کھانے آں۔ اللہ دے ولی فرماندے، نہیں بیلیو، میں خانہ کعبہ دی زیارت کرن واسطے آیا، حج کیتا تے ہن دل ایہہ کردا پیا، میں جیہڑے چند دن ہن سوہنے دے گھر دی زیارت کردا جاواں۔ اچی کہو سبحان اللہ۔ آپ دے ساتھی چلے گئے، آپ خانہ کعبہ دا طواف کردے رہے، عبادت رب دی کردے رہے۔ جس وقت بندہ پاپی توں پاپی ٹر جاندا نا خانہ کعبہ یا سوہنے دے روضے تے، یاد رکھیا جے، قسم رب دی، بندہ جدوں پہلی نظر خانہ کعبہ تے پاندا نا، جڈا وڈا پاپی ہووے نا، تے مکے تے مدینے دی سرزمین تے ٹر جائے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو، بندہ خانہ کعبہ دے سامنے کھڑا ہو کے نا رو پوندا ہے۔ بھئی مالکا، ایہہ تے کدی ٹی وی چ ویکھی دا آ، کدی اشتہاراں تے علماء ایہہ نقشہ سوہنے تیرے گھر دا بناندے آ، تے بندہ خانہ کعبہ تے جس وقت پہلی نظر پاندا، قسم رب دی، وڈے توں وڈا وی پاپی ہووے نا بیلیو، تے اپنے آپ نوں اک واری آہندا ہے، گناہگارا، تینوں رب ایتھے بلا لیا، ایتھے بلا لیا۔ بندے دا دل کردا ٹک ٹکی لا کے اس گھر دی زیارت ہی کردا رہوے۔ تے جے ایتھوں مدینے پاک ٹر جاندا نا، تے گڈی والے دسدے نیں بھئی سرکار دا روضہ نا، کہ بندے نوں نیند آندی نہیں، عاشق بندے نوں نیند نہیں آندی۔ نیند نہیں آندی، قسم رب دی، انج کر کے گڈی دے شیشیاں چ ویکھدا ہوندا اے، میرے سوہنے دا گنبد خضرا کتھے وے؟ تے جس وقت نظر پوندی اے، ڈھائی نکل جاندیاں نیں، ڈھائی نکل جاندیاں نیں سچے عاشق دی۔ پچھلے سال ربیع الاول وچ میرا مالک مینوں لے گیا، سارے فیملی گیا میں۔ ایمانداری نال، ایہہ دسن واسطے گل نہیں کردا پیا۔ جس وقت میں، میرے توں وڈے عاشق نیں، میں عاشقاں دی جتی رنگا وی نہیں بیلیو۔ جس وقت بندہ مسجد نبوی دے اندر جاندا نا، توجہ کریا جے، عاشق بن کے گل سنیا جے۔ مسجد نبوی دے اندر جاندا نا تے مسجد نبوی دے گنبد چھوٹے چھوٹے ویکھ کے بندے دا دل کردا میں ویہندا ہی رہواں، میں ویہندا ہی رہواں، ایڈا پیارا۔ تے جس وقت سوہنے دے روضے دے سامنے، قاری صاحب، جاندا نا بندہ تے ٹھاہ مار کے رو پوندا اے۔ اوہ آہندا، گناہگارا، ایتھے آ گیا۔ تے ہن نکیاں نکیاں نال گلاں کردا، کملی والیو، تہاڈا ساری دنیا تے، دنیا تہاڈا ذکر کردی اے۔ ہائے سوہنیا، مشرق توں لے کے مغرب، جنوب توں لے کے شمال، تحت الثریٰ توں لے کے لامکان دیاں بلندیاں تک، سوہنیو، تہاڈا لوک ذکر کردے تے میں ایتھے۔ تے جس وقت بندہ نکلدا نا، یار عاشق بن جو۔ صرف محبت میرے کریم آقا نال کر لو تے رب تہاڈے نال آپے محبت کر لوے گا۔ صرف میرے نبی دے غلام بن جاؤ، قسم خدا دی، دنیا بھل جاندی، دنیا دی دولت بھل جاندی اے جدوں بندہ سرکار دا بن جائے۔ توجہ کریا جے، جس وقت روضے دے سامنے کھڑا ہوندا نا، بندے دیاں ٹھائیں نکل جاندیاں نیں۔ تے بندہ بعد، قاری صاحب، باہر جدوں دروازے مین توں نکل کے باہر بہندا نا تے گنبد خضرا تے ٹک ٹکی لگدی اے بندے دی۔ میں بڑے بڑے پاپی ویکھے نیں۔ میں اپنی گل کرنا واں، جس وقت میں بیٹھا ساں نا، کئی واراں میرے نال بڑے بڑے عاشق بیٹھے آ، میں تے عاشقاں دی جتی رنگا نہیں سوہنا۔ تے میں انج گنبد خضرا نوں ویکھ کے تے رو رہیا۔ میں کہیا، سوہنیا، ایڈے وڈے پاپی نوں ایتھے بلا لیا۔ رویا، ٹھاہ ماری اے تے دل چ خیال آیا بئی بڑا ملکہ روندا پیا۔ جس وقت، قاری صاحب، میں اکھاں اگے کھولیاں نیں، اک بندہ میں فقیر ویکھیا۔ قسم رب دی، اس فقیر دی حالت میں کی ویہنا کہ پرانے جیہے کپڑے نیں، شاپر دے اندر جتیاں نیں، تے سوہنے دے گنبد خضرا ول ٹک ٹکی لا کے ایڈی ٹھاہ نال روندا پیا نا، میرا کلیجہ پھٹ گیا۔ میں کہیا، ملکہ توں کی عاشق ایں، تیرے توں وڈا عاشق اگے بیٹھا، وڈا عاشق۔ تے جس وقت واپس گڈی توں نکلیا، فیر مکہ مدینہ ہونا سی، تے ایڈے کو قد دا کوئی بابا جیہا میرے نال بیٹھا، اوہدی زبان دی تے مینوں سمجھ نہیں آندی، پتہ نہیں اوہ کیہڑی زبان، کوئی ہندی بولدا، سندھی بولدا، کیہڑی بولدا سی۔ تے انج کر کے گنبد خضرا جیہڑا اے نا، مدینے دے جنے بازار نیں سوہنے دا آہ گنبد خضرا، تے ایہہ بازار سدھا گنبد خضرا جائے گا۔ جیہڑا اگلا بازار اے نا، اگلا بازار سدھا گنبد خضرا نوں۔ انج وچلے سن گنبد خضرا اے سوہنے دا، تے چار چفیرے بازار کھلے نیں، جیہڑے بازار، اک بازار اگوں لنگھ کے جاؤ گے، سدھی دوجے دی نظر پوے گی۔ تے جس وقت گڈی ٹری اے، قسم اے پیدا کرن والے دی، ہوش ہی بھل گئی۔ جیویں کملے نہیں ہوندے، کملے جیویں ہوندے نیں، سرکار دے روضے توں نکلیاں، گڈی چ بیٹھے روندے روندا نکلیاں، نال بڑے غلام روندے پئے نیں۔ جس ویلے بابا میرے سامنے بیٹھا، مینوں اج وی، جس ویلے ربیع الاول دا مہینہ گزردا پیا سی، قسم رب دی، مینوں اوہ خوشبو مدینے دی آندی، میں کہیا، دلا ٹر چلیے، کی لینی ایتھے؟ اوتھے بندہ ٹر جائے نا، اک وار کوشش کرو، اک اک مجھ ویچ کے ٹر جاؤ۔ جیہڑے ٹر گئے، سرکار انہاں دی سفارش ضرور کرن دے۔ اوہ بابا چھوٹا جیہا جس وقت رووے نا، تے رووے تے کرے او ہو، اینی گل دی مینوں سمجھ آوے، کرے او ہو، بھئی میں سوہنے دا روضہ چھڈ کے جاندا پیا۔ ٹھائیں ماردا بندہ روندا پیا۔ تے ایہہ مالک بن دینار نے خانہ کعبہ دا طواف کیتا، بیلیاں آکھیا، آؤ چلیے۔ ہن توجہ میرے ول کرنی اے۔ آپ نے فرمایا، نہیں بھئی، رب دے گھر نوں چھڈ کے ہن ہوٹل ول جان تے دل نہیں کردا۔ اساں تے ایتھے ذکر کراں دے، راتی رب دا ذکر کردے کردے ٹیک لائی تے آرام کیتا، اکھ لگ گئی۔ چوں فرشتیاں دا وی ذکر اے، دو فرشتیاں دا وی ذکر اے، انسانی شکل دے وچ آئے نیں۔ آپس دے اندر انہاں گل کیتی۔ ہن توجہ کریا جے، جیہڑا ماں دا نافرمان اے، اوہدی توبہ قبول نہیں ہو سکدی۔ چاہے حافظ قرآن ہووے، قاری قرآن ہووے، اک لت تے کھڑا ہو کے قرآن پڑھدا ہووے، اوہدی توبہ قبول نہیں ہو سکدی جنی دیر تک ماں اوہدی راضی نہ ہووے۔ یاد رکھیا جے، ایہہ نہیں کہ ماں دے گل پے گیا، ماں نوں چار تھپڑ مارے تے چار سجدے دتے، رب راضی ہو گیا، نہیں۔ گل جیہڑی کروں، ایہدا وزن کریا جے۔ جس وقت آپ نے خواب دے اندر ویکھیا، دو فرشتے نیں، اک سوال کیتا، بیلیا دس بھئی، ایتکی حج کنیاں بندیاں کیتا اے؟ دوسرے آکھیا، جی حج کیتا 4 لکھ بندے۔ کنیاں کیتا اے؟ 4 لکھ بندیاں۔ دوسرے فیر سوال کیتا، بھئی دسو کنیاں دا حج قبول ہویا اے؟ بیلی پہلے بول کے دسیا، اس آکھیا 4 لکھ دے وچوں ساریاں دا حج قبول ہو گیا، اک بندے دا حج قبول نہیں ہویا۔ جس لے اینی گل کیتی، اکھاں کھل گئیاں، آپ رون لگ پئے۔ اللہ دے ولی اے، بئی کدھرے اوہ 4 لکھ چوں میں ہی نہ ہوواں۔ نہیں سمجھ آئی۔ اپنے آپ نوں بندہ حاجی ثناء اللہ سمجھدا، اگلے بندے نوں گندا سمجھدا اے۔ ایہہ نہیں، اللہ دے ولی دی شان ویکھ، دل وچ خیال آیا، بئی مالک بن دینار، کدھرے توں ہی نہ ہوویں۔ بئی 4 لکھ دا ساریاں دا حج قبول ہو گیا، کدھرے توں ہی نہ ہوویں۔ اینی گل کیتی نا تے آپ زارو قطار رون لگ پئے۔ روندیاں صبح طواف وی کردے پئے نیں، روندے پئے نیں۔ جدوں شام دا ویلا ہویا نا، بیلیاں مڑ آکھیا، جی آؤ گھر چلیے، ہوٹل تے چلیے۔ آپ نے فرمایا بھئی نہیں، میں خواب ویکھیا راتی، اوہدے وچ رب دے دو فرشتے نیں، انسانی شکل وچ آئے نیں، اک دوجے توں سوال کیتے نیں بھئی کنیاں حج کیتا اے؟ دوجے آکھیا جی 4 لکھ کیتا اے۔ پہلے آکھیا بھئی کنیاں دا قبول اے؟ انہاں آکھیا جی ساریاں دا ہو گیا، اک دا نہیں قبول ہویا، تے پتہ نہیں اوہ کیہڑا اے۔ جس لے اینی گل کیتی نا، نال دے آکھیا جی تسی تے اللہ دے ولی ہو، تے تہانوں کی، آؤ چلیے۔ آپ دی اس وقت ٹھاہ نکل گئی۔ آپ نے فرمایا، نہیں او بیلیو، کدھرے اوہ 4 لکھ چ میں ہی نہ ہوواں، اوہ میں ہی نہ ہوواں۔ اپنے آپ نوں اچا نہ سمجھ۔ میں نعت چ اک فقرہ بولیا کہ ہریاں بازی جت جاندا اے، جنہوں سرکار مل جائے، بازی ہر کے وی لے سکدا اے۔ جس لے اینی گل کیتی نا، نال دے بیلی ٹر گئے، آپ نے نماز پڑھی، نماز پڑھن توں بعد رب دی عبادت کردے رہے۔ اوئے بیلیو، اس زبان تے میرے سوہنے دا درود پڑھیا کرو، اس زبان نال۔ گلیاں وچ ٹردے ہو، بیٹھے رہندے ہو، کھڑے رہندے ہو، درود ورد بنا لو۔ جدوں قبر دے وچ جاؤ نا تے منکر نکیر اٹھان تے درود پڑھدے اٹھو تے مڑ بھار وی تے کیہڑا اے؟ کوئی بھار نہیں اس وقت۔ اینی گل کیتی، رب دی بارگاہ دعا کیتی اللہ دے ولی، بھئی یا اللہ، جیہڑا راتی میں خواب ویکھیا، جے میں وی ہوواں تے تاں وی ظاہر ہو جاواں، جے کوئی ہور ہے تے تاں وی پتہ لگ جائے۔ مالکا، اوہ فیر خواب کدی وکھا دیویں نا۔ اللہ دے ولی نے دعا کیتی تے راتی فیر سوں گئے۔ جس وقت ستے نا، اکھ لگی، رات دا پہر گزریا، ویکھیا کہ فیر دو فرشتے آ گئے۔ اوہ سوال کیتا بھئی بیلیا، کنیاں حج کیتا اے؟ انہاں کہیا جی 4 لکھ۔ کنیاں دا قبول ہویا اے؟ ساریاں دا ہو گیا اے، اک دا قبول نہیں ہویا۔ پہلے فیر آکھیا بھئی بیلیا دس، اوہدی نشانی کی اے؟ انہاں کہیا قد اوہدا لمبا جیہا اے، ساولا رنگ اے، اک بازو کٹیا اے۔ ہن پتہ اللہ دے ولی نوں دسدے پئے نیں، توجہ کر۔ ناں کی؟ انہاں کہیا جی اوہدا ناں عبدالرحمن بن شجعان اے۔ کتھوں دے رہن والا اے؟ ایران دے رہن والا اے، ایران دے خیمیاں وچ اے۔ اچھا، اینی گل کیتی۔ انہاں آکھیا جی، آپس وچ جدوں سوال کیتا، انہاں کہیا، اس کیتا کی؟ اس ماں دی نافرمانی کیتی۔ اینی گل کیتی تے دوویں غائب ہو گئے۔ صبح دا ویلا ہویا، اللہ دا ولی جدوں اٹھیا، بیلیو، ساری رات روندیاں گزر گئی اے، بعد چ نیند نہیں آئی۔ اللہ دا ولی چھم چھم روندا پیا اے۔ اوہ کون بدبخت جیہدا حج قبول نہیں ہویا؟ جدوں صبح دی لو پھٹی اے بیلیو، اٹھ کے ایران دے خیمیاں ول ٹر پیا اے۔ جدوں خیمیاں دے سامنے جاندا اے، اوہ جیہدا ناں عبدالرحمن بن شجعان اے، انج کر کے خیمیاں دے وچوں چلدا رہیا اے، ہتھ کٹیا ہویا اے۔ جدوں سامنے آیا اے، آپ ہی بول کے آہندا اے، مالک بن دینار، جس گناہگار نوں لبھدے پئے ہو، جس سیاہکار نوں لبھدے پئے ہو، جس گناہگار نوں لبھدے پئے ہو، جس نافرمان نوں لبھدے پئے ہو، اوہ نافرمان تہاڈے سامنے واں۔ میرا ناں ای عبدالرحمن۔ جدوں اتنی گل کیتی اے بیلیو، اللہ دے ولی دیاں ٹھاہیں نکل گئیاں نیں۔ آہندے نیں، بیلیا، کیہڑا جرم کیتا ای جیہدے وچ 4 لکھ بندے وچ تیرا حج قبول نہیں ہویا؟ عرض کردا مالک بن دینار، ہن توجہ کریا جے سارے جٹ ویر بیٹھے جو۔ آہندا مالک بن دینار، میرے بابا دیاں بڑیاں کوٹھیاں سن، میرے بابا دی بڑی دولت سی، میرے بابا دی بڑی جائیداد سی۔ اک میں ساں، اک میری بھین اے۔ بڑے مربعے بابا دے کے ٹر گیا گے، بڑی دولت دے کے ٹر گیا گے، بڑے محل دے کے ٹر گیا گے۔ کدی دنیا دا کم نہیں کرایا۔ میں بچپن توں لے کے آزاد رہیا واں، ساری ساری رات بیلیاں وچ کھیلدا رہیا واں، ساری ساری رات شراب پیندا رہیا واں۔ اے مالک بن دینار، میرا بابا دنیا توں ٹر گیا گے، میرا بابا دنیا توں ٹر گیا گے۔ بوریاں والے دے نوجوانو، تہاڈا ویر ہتھ بنھ کے عرض کردا گے، ماں نوں دکھ نہ دیویا جے۔ ایہہ ماواں تے ٹھڈیاں چھاواں ہوندیاں نیں۔ جیہڑا ماں نال ناراض اے، اللہ واسطے میری تبلیغ سمجھیا جے، میرے ہتھاں نوں ویکھیا جے۔ اج رات نوں ماں نوں اٹھا کے قدم چم کے معافی منگ لیا جے۔ آکھیا جے، اماں، تیرا پتر آیا سی، سانوں پتہ نہیں سی، اوہ دس کے گیا پہلاں گمراہی وچ اساں زندگی گزاری اے۔ اک گناہگار آیا سی، جیہڑا اس پنڈ وچ پیدا ہویا اے، جیہڑا اس پنڈ وچ جوان ہو کے حافظ آباد ٹر گیا اے۔ رب دی تقدیر بدل دتی اے۔ اماں دس کے گیا، ماں نال ناراض نہ ہویا جے۔ جدوں ماں تہاڈی گل سنے گی، تساں قدم چمو گے، قسم قرآن دی، میریاں بھیناں ویر واسطے دعا کرن گیاں، میری ماں میرے واسطے دعا کرے گی۔ جا وے پتر بنسیں، اللہ تینوں زیادہ عزت دیوے۔ میرے نافرمان پتر نوں سدھے راہ تے لا گیا اے۔ میرے ویرو توجہ کرو، جدوں اس مالک بن دینار دے سامنے گل کیتی، آہندا مالک بن دینار، بڑیاں کوٹھیاں دے کے میرا بابا گیا اے، بڑے محل دے کے گیا اے۔ اتنی گل کیتی نا، آکھیا مالک بن دینار، میرا بابا ٹر گیا تے میری ماں نے شادی نہیں بعد چ کیتی، میری وجہ توں شادی نہیں ماں نے کیتی۔ تے اے مالک بن دینار، اک دن میں شراب پی کے آیا، شراب دے نشے وچ آیا تے یاراں دے نال ساری رات گزاری اے۔ کوئی شراب پیندا تے بیلیو، میری ایہہ عرض اے، منت اے، شراب چھوڑ دیا جے۔ شراب نال بندہ دلیر نہیں ہوندا، دل وچ ہووے تے بندہ وی دلیر ہوندا۔ نشہ کر کے بندہ نالی وی اوہنوں سمندر لگدی، کدی ایہہ وی خیال کریا۔ اے مالک بن دینار، میں سرگی دا وقت اے، واپس آیا۔ جس وقت واپس آیا نا، تے روزیاں دا مہینہ اے، تے مینوں بھکھ لگی۔ لوکاں روزے رکھے نیں، میری ماں وی روزہ رکھیا تے میری بھین وی روزہ رکھیا۔ پہلے بھین دے کول گیا، مصلے تے بیٹھی قرآن پئی پڑھدی سی۔ تے میں آکھیا، مینوں روٹی پکا دیو۔ اس آکھیا، دفع ہو جا، تینوں روٹی پکا کے دیواں، روزیاں چ روٹی پکا کے دیواں؟ میری ماں سینے نال قرآن لایا، توجہ میرے ول، سینے نال قرآن لایا، کمرے توں باہر آئیاں نیں۔ جے موبائل رکھیا تے ریکارڈ کر لے یار، کدی بہہ کے کلیاں سنیں تے ہو سکدا تیری تقدیر رب بدل دیوے۔ مقصد تے ایہی اے نا کہ ساڈا اندر بدل جائے۔ اے مالک بن دینار، جس وقت میں بھین توں جواب لیا تے ویہڑے چ میں ٹردا پیا شدائیاں وانگوں، میری ماں سینے نال قرآن لایا تے میری ماں میرے نال محبت ایڈی کردی، اوہ ماواں نوں پیار ہی بڑے ہوندے نیں۔ اولاداں توں واری واری جاندیاں نیں تے آہدیاں رہندیاں نیں، اللہ شالا تینوں جلدی جوانی عطا کرے، میں تیرے جوڑے ویکھاں، تیرے سوہے جوڑے ویکھاں۔ ماواں چاہت نال ایہہ کردیاں نیں۔ تے چند دن جے دلہناں آ جان نا تے اوہ فریج دے نیڑے وی ماں نوں نہیں جان دیندیاں۔ نہ، نہ، شاٹ پوی دی۔ نہ یار، فروٹ لے کے بیوی واسطے اندر ٹر جانا ایں تے اس میری بھین نوں پتہ ہونا چاہیدا اے بھئی جس جوان پتر کر کے تینوں دے چھڑیا اے، اس ماں دی خدمت کرنی چاہیدی اس نونہہ رانی۔ اے مالک بن دینار، جس وقت میں نیڑے آیا نا تے میری ماں آکھیا، بیٹا، کی گل اے؟ تے میں آکھیا، اماں، مینوں بھکھ لگی اے، مینوں روٹی چاہیدی۔ تے میری ماں میرے نیڑے ہوئی اے تے میرے منہ دے وچوں شراب دی بو پئی اے۔ جس وقت شراب دی بو پئی اے تے میری ماں روزہ رکھیا منہ پھیر کے آہندی اے، ظالما، توں شراب پیتا اے؟ میں تینوں روٹی پکا کے روزیاں وچ دیواں تے سیدہ زہرا دی چادر تطہیر تھلے میں کل جا کے کیویں بہواں گی؟ اینی گل کیتی۔ آہندا، مالک بن دینار، میری ماں نے منہ موڑ لیا، میں دوسری پاسے پھر ہویا، پھر میری ماں منہ موڑ لیا، میں پھر ہویا۔ جس وقت اگے ہویا نا، تے میری ماں نے انکار کر دتا، جا، تیرے واسطے روٹی نہیں پکانی، جا ٹر جا۔ آکھدا، جس وقت اتنی گل کیتی ہے مالک بن دینار، میں اپنی ماں دے منہ تے تھپڑ مارے۔ کتھے جا کے گلاں سناواں؟ جے تساں میرے ویراں نہیں سننی تے کنوں سناواں؟ میری زندگی توں تے واقف ہو نا یار، بھل تے کسے نوں نہیں۔ تے جے مینوں میرے مالک اس منبر دا وارث بنا چھڑیا تے میں تہاڈے اگے التجاواں ہی کرنا۔ موضوع جو دتا جے، کدی باپ دی شان دا دتا تے ایویں سنا کے جاواں گا۔ جس وقت آکھدا میں اپنی ماں دے منہ تے تھپڑ ماریا، میری ماں دا ڈیلا چو گیا۔ تے مالک بن دینار، جس وقت صبح دا ویلا ہویا نا، تے میں ماں دے کول آیا، ماں دے کول آیا تے میں آکھیا، اماں، تیرا اکھ کس خراب کیتی؟ تے ماں منہ موڑ لیا، اس آکھیا، ظالما، توں ہی تے تھپڑ ماریا، ہن پچھن آ گیا۔ عرض کردا جاندا مالک بن دینار، اس دن توں لے کے اپنے باپ دی دولت کسے غلط رستے تے استعمال نہیں کیتی۔ میں اسے توں اپنے ویراں نوں آکھیا، بیلیو، تھوڑی تھوڑی دولت لا لو، مدینے ٹر جاؤ، مدینے والے دے غلام بن جاؤ۔ جسے سرکار دا روضہ ویکھو گے، اس وقت دل تبدیل ہو جائے گا۔ جس وقت خانہ کعبہ دی زیارت کرو گے، اس وقت کیفیت بدل جائے گی۔ دنیا دی دولت ایتھے ہی رہ جانی ہے۔ آہندے نے مالک بن دینار اس توں بعد شراب چھوڑ دتی گے، اپنا ہتھ کٹ دتا گے، اپنے بابا دی دولت ویچنا۔ پہلی اک حج کرن آیا واں، جدوں حاجی حج کردے نے، خانہ کعبہ دا طواف کردے نے، تے آہندے نے، لبیک اللہم لبیک، لا شریک لک لبیک۔ میں وی آ کے آوازاں دینا واں، میرا اللہ، خالق توں ایں، مالک توں ایں، جبار تے قہار توں ایں۔ میرے سوہنے ربا، تیرا کوئی شریک نہیں، توں وحدہ لا شریک ایں۔ میں تیرے گھر آیا، غلطی کر بیٹھا واں۔ توجہ کریا جے، آواز آندی اے دا مالک بن دینار، اک آواز آندی اے، خانہ کعبہ دا طواف کردیاں، اس توں وڈی شان والی جگہ کیہڑی اے؟ بندہ دولت ویچ کے جاندا، بیلیو، جا کے خانہ کعبہ دا طواف کردا اے تے آہندا اے، مالکا، تیرا کوئی شریک نہیں، توں وحدہ لا شریک ایں۔ میرے مالکا، میرے پھیرے قبول کر لے۔ آواز آندی اے، دفع ہو جا، نکل جا، ٹر جا، ٹر جا، تیرے پھیریاں دی لوڑ نہیں۔ جا، جس ماں دے منہ تے تھپڑ مار کے آیا گے، جا ماں دے قدم پھڑ کے معافی منگ لے، میں آپے راضی ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، نعرہ رسالت۔ جدوں اتنی گل کیتی اے، وسدا رہو ملکا، اللہ تینوں عزت دے او یار۔ جدوں اتنی گل کیتی، آہندا مینوں آواز آندی اے، جا دفع ہو جا، تیرا حج قبول نہیں۔ اے مالک بن دینار، میں اک حج نہیں کیتا، دو حج نہیں کیتے، تن حج نہیں کیتے، چار حج نہیں کیتے، ست حج کیتے نے، اٹھواں حج آ کیتا گے۔ ہر واری آواز آندی اے، جا دفع ہو جا، تیرا حج رب دی بارگاہ وچ قبول نہیں۔ جدوں اتنی گل کیتی اے، اٹھویں حج تے وی میرے کناں وچ آواز گونجی اے۔ مالک بن دینار دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ آہندے نے، بیلیا، دس تیری اماں ہن کتھے وے؟ عبدالرحمن دیاں چیخاں نکل گئیاں نیں۔ آہندا اے، مالک بن دینار، جیہڑا آ سامنے خیمہ گے، میری نوکرانی جیہڑی ایہدے نال میری اماں حج کرن آئی اے۔ مالک بن دینار آہندے نیں، چل تینوں ماں کولوں معافی لے دینا واں۔ عبدالرحمن بن شجاع آہندے نیں، مینوں معاف نہیں کرے گی۔ جاؤ تسی اللہ دے ولی او، تسی معافی منگو، ہو سکدا اے میری ماں معاف کر دیوے۔ جدوں مالک بن دینار خیمے دے اندر اجازت لے کے داخل ہوئے نیں، بیلیو، کیویں دساں، ماں نے قرآن اگے رکھیا اے۔ مکے دی دھرتی اے جتھے نبیاں دا سلطان آیا گے، جتھے ساری کائنات دی جان آئی اے، جتھے نبیاں دے سلطان آئے نیں، اوس دھرتی تے مالک بن دینار خیمے دے اندر اجازت لے کے گئے نیں۔ اماں اکھ تے کپڑا رکھیا گے، قرآن دی تلاوت پئیاں کردیاں نیں۔ جدوں قرآن دی تلاوت کیتی اے، مالک بن دینار ول ویکھیا گے، آکھیا، اماں، اک سوال کرنا چاہنا واں۔ بیٹا، حکم کرو۔ آکھیا، اماں، تسی کیہدے نال حج کرن آئے ہو؟ تہاڈا سر دا تاج ہے وے؟ اماں دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ آکھیا، میرے سر دا تاج ٹر گیا گے، دنیا توں ٹر گیا گے۔ فیر مالک بن دینار آہندے نیں، اماں، تسی کیہدے نال حج کرن آئے ہو؟ آکھیا، بیٹا، میں اپنی نوکرانی نوں نال لے کے آئی ہاں۔ تہاڈے بچے کتنے نیں؟ آکھیا، اک پتر اے، اک میری دھی اے۔ ماں دی دعا سن بیلیا، کلیجہ پھٹ جاندا گے۔ او ماواں نال پیار کرو۔ قسم قرآن دی، جنہاں دنیا تے ماواں نال پیار کیتا گے، اوہ دنیا تے وی کامیاب نیں، محشر دے میدان اندر وی کامیاب۔ اماں، اماں، مینوں ایہہ دسو، تہاڈے بیٹے بیٹیاں کتنے نیں؟ ماں دی محبت ویکھیں بابا۔ آکھیا، اک بیٹی اے، اک بیٹا اے۔ اللہ انہاں دی زندگی دراز کرے۔ اچی کہہ یار، سبحان اللہ۔ آ صبح نکلدے او، ماواں توں دعا لے کے نکلیا کرو۔ باپ توں دعا، آکھو تے سہی، ماں دی گل کرے، مینوں موضوع ماں دا دتا اے نا، تے باپ دی وی شان ایویں بیان کراں گا، اوہ نہیں ٹینشن لینی، اوہ وی شان بڑی اے باپ دی۔ انشاءاللہ اللہ انہاں دی زندگی دراز کرے۔ ماں دعا کردی۔ اینی گل کیتی تے فیر پچھیا مالک بن دینار، اماں، ایہہ جیہڑی اکھ تے کپڑا رکھیا جے، ایہہ خراب کیویں ہوئی اے؟ اینی گل کیتی نا، تے ماں دی اکھ وچوں آنسو وی آ گئے، تے ماں نے بہانہ بنا کے آکھ دتا، پتر بس ایویں ڈگی ساں تے خراب ہو گئی۔ نہیں، مل نہیں پایا تساں یار۔ میں ڈگی ساں، ایہہ اکھ میری بس کوئی تیلا لگا، خراب ہو۔ جس ویلے اینی گل کیتی نا، مالک بن دینار آہندے نیں، اماں، تیرے پتر دا ناں عبدالرحمن اے، اوس تیرے منہ تے تھپڑ ماریا سی، تیری اکھ دا ڈیلا چو گیا گے۔ قسم خدا دی، جدوں مالک بن دینار نے بیلیو اتنی گل کیتی اے، ماں دا کلیجہ پھٹ گیا اے۔ اماں بول کے آہندی اے، مالک بن دینار، میں تے اپنے پتر دا راز نہیں دسیا، دس تینوں کس دسیا اے؟ آکھیا، اماں، مالک بن دینار آپ دسیا گے۔ آکھیا، میرے پتر دی مرضی اے، میں اپنے پتر دا راز نہیں دسیا۔ مالک بن دینار اللہ دا ولی اے، ہتھ بنھ کے عرض کردا اے، اماں، اپنے پتر نوں معاف کر دے، تینوں سیدہ زہرا دا واسطہ ای، اپنے پتر نوں معاف کر دے، تینوں حسن حسین دا واسطہ ای، اماں اپنے پتر نوں معاف کر دے۔ جدوں اتنی گل کیتی اے، آکھیا، اماں، تینوں نبیاں دے سلطان دا واسطہ ای، اماں اپنے پتر نوں معاف کر دے۔ اے اس جگہ تے آئی اے جتھے بڑے بڑے پاپیاں دے پاپ ڈھپ جاندے نیں۔ ماں نے جدوں اتنی گل سنی اے، آہندی اے، مالک بن دینار، جاؤ میں اپنے پتر نوں معاف کرنی آں۔ اتنی گل کیتی اے بیلیو، مالک بن دینار دوڑ کے باہر نکلے۔ آہندے نیں، عبدالرحمن جلدی باہروں اندر آ جا، تیری ماں راضی ہو گئی اے۔ جدوں عبدالرحمن اندر آئے نیں، ماں دے قدماں تے ڈگ پئے نیں۔ 8 سال ہو گئے نیں۔ ماں نے چک کے سینے نال لایا اے، آکھیا، عبدالرحمن، میرا دل نت تڑپدا سی، میرا کلیجہ جیہڑا کولا ہو گیا گے۔ آ میرے پترا، سینے نال لگ جا، جا تیریاں غلطیاں ساریاں معاف کرنی آں۔ اجے اتنی گل کیتی اے، غیب توں آواز آئی، اے مالک بن دینار، انہاں نوں مبارک دے دے۔ عبدالرحمن، جیہڑے ست پہلے وی کیتے نیں، اوہ وی رب دی بارگاہ چ قبول ہو گئے، جیہڑا اٹھواں کیتا اے، اوہ وی قبول ہو گئے۔ اوہ وی قبول ہو گیا۔ صرف ماں دے لباں چ گل نکلی۔ کہو سبحان اللہ۔ جے تھک گئے ہو تے بس کر دیواں۔ جیہڑے جیہڑے نہیں تھکے، جیہڑے تھکے ہتھ کھڑا کرو خبر۔ پکے پیڈے نیں قاری صاحب، ایہہ تے پکے پیڈے نیں۔ دو بندے تھکے نیں، لیکن انہاں نے محبت نال کیتا اے۔ ایہہ ماں اے نا، ماں معاف کر دتا۔ کنیاں تکلیفاں آئیاں تے ماں معاف کر دیندی اے۔ او کملیو، جے سانوں ماں چار گالاں کڈھ لے تے اسی معاف ای نہیں کردے، اسی ویر بنا لینے آں۔ قسم روکن، انہاں دی کھونڈی دا سہارا بنیا کرو۔ انہاں بڑا اوکھیا ہو کے سانوں پالیا محبت نال۔ اک آخری فرمائش میرے ویر دی اے، میرا بھتیجا وی اے، پیارا وی بڑا اے، پیار کردا وی بڑا اے۔ اج میرا خیال اے کہ قاری صاحب، میں وی ایتھے کوئی 25، کوئی 20 کو سال کے 22 سال گزار کے گیا۔ ایس محلے دے وچ انج دی محفل پہلی دفعہ ہوئی اے۔ قاری صاحب، ایویں گل، جھوٹ تے نہیں بولدا۔ میرے جان توں بعد وی میرا دل مندا پیا انج دی محفل نہیں ہوئی۔ ایہہ بابر نوں میں مبارکباد دینا، قسم رب دی۔ بھائی نواز یا اس خاندان نوں مبارک دینا تے ایہدے ساریاں بیلیاں نوں دینا جنہاں نال تعاون کیتا اے، جنہاں سارے خرچے کیتے نیں۔ بیلیو، ایہہ سچی محبت ماں باپ نال کر لئیے۔ انہاں اک واقعہ دی فرمائش کیتی اے، عام واقعہ اے۔ سعودی عرب توں اک دوست مینوں میسج کیتا سی، شیخ مبشر اس لڑکے دا ناں سی، الجزائر دے رہن والا سی۔ ایہو بیان کر کے میں بس کر دیواں گا، تسی تھک ای نہ جاؤ، آکھو ملک صاحب چھڈنوں ای نہیں رہے۔ قاری صاحب تہانوں چنگا ہلایا اے تے میں تہانوں چنگا روایا اے۔ اپنا اپنا درد اے نا۔ انہاں سرکار دا میلاد پڑھیا، میں میلاد پڑھدا وی ایویں ہو جانا۔ ایہہ اندر دی گل اے، قسم روکن۔ جتھے وی پڑھیا، اپنی اندر دی کیفیت اے، میرے مالک دی کرم نوازی، پتہ نہیں میرا مالک انہاں گلاں چ راضی ہووے گا۔ تے دوجے نمبر تے وے کہ اوہ واقعہ میں ہن سنانا چاہنا، کسے دوست میسج کیتا سی کہ الجزائر دے رہن والا شیخ مبشر اس لڑکے دا ناں سی، اٹھویں کلاس the طالب علم سی، باپ اوہدا دنیا توں ٹر گیا۔ اوہدی والدہ دا رنگ کالا سی، چنگی جوان سی۔ ایہہ میسج باقاعدہ مینوں بندے کیتا کہ ایہہ حقیقت واقعہ اے، اور میں کئی جگہ تے بیان کیتا اے، جتھے وی کیتا اے نا، بندیاں مینوں ایہہ فرمائش لازمی کیتی، ملک صاحب آہ واقعہ سنایا جے۔ اور ایہہ واقعہ ایس وقت ایہہ دنیا جیہڑی اے واقعی انج کر وی رہی اے۔ اٹھویں کلاس the طالب علم اے۔ ماواں ماواں ای ہوندیاں نا۔ اک سکول دے وچ بچہ جاندا سی، روزانہ جانا، تے ماں اوہدی دنیا توں ٹر گئی۔ سکول دے وچ جس جاندا اے نا، تے ٹیچر بول کے آہندی اے، سارے بچے صاف ستھرے ہو کے آؤندے نیں، کدی توں نہ کپڑے سوہنے پائے نیں، نہ کدی سرمہ لا کے آیا، کیڈا گندا بچہ ایں۔ چھوٹا جیہا بچہ برداشت کر جاندا اے، رو کے چپ کر جاندا اے۔ اک دیہاڑے ٹیچر نے نا، ماواں بڑیاں چیزاں ہوندیاں نیں جے سمجھیے تے۔ بڑا مقام اے ماں دا، ایہدے قدماں تھلے رب جنت رکھ چھڑی اے۔ اک دن ٹیچر نے سارے بچیاں نوں کھڑیاں کر کے اس آکھیا، ویکھو ایہہ گندے بچے لو، کڈا گندا ساڈے سکول دا ماحول تباہ کر رہیا۔ جا نکل جا ساڈے سکول چوں۔ ساڈا انگلش میڈیم سکول ہے تے توں تباہ کرنا ایں۔ توں نہ سرمہ پایا، نہ تیل لایا، نہ کدی وال، نہ کدی تیرے کپڑے دھوتے نیں۔ یتیم بچہ سی۔ ٹیچر نے دھکے مار کے گھروں کڈھ دتا۔ سکول دے وچوں جسے دھکے مار کے کڈھیا نا، اج گھر نہیں گیا۔ اگے گھر ٹر جاندا سی، اج گھر نہیں گیا، اج سدھا ماں دی قبر تے ٹر گیا۔ ایہہ جیہڑے وڈے بیٹھے نیں نا، جنہاں دا ماں پیو ٹر گیا، انہاں توں پچھیا جے بھئی، تے ساڈی مائی ماں حلیمہ ہوندی اے تے اوہدے ہتھاں دیاں روٹیاں میں بڑیاں کھادیاں نیں آپ۔ بزرگ ایتھے ہوندے آ، بابا محمد ہوندا، چاچا انور ہوندا، چاچا شریف ہوندے آ، ایتھے کنے ہی ٹر گئے نیں یار، کیہڑا کیہڑا گن کے میں دساں۔ بڑے ٹر گئے نیں، دیواراں خالی ہو گئیاں نیں، اسی فیر وی نہیں ہردے پئے۔ اسی فیر وی اندروں اپنا اندر نہیں ڈھایا۔ مسجد دے وچ چار نمازی ہوندے نیں، پنجواں نہیں ہوندا۔ اجے وی دنیا دار ہاں۔ جس وقت بچہ اج گھر نہیں گیا تے جا کے ماں دی قبر تے بستہ رکھ کے نا، تے آواز دے کے آہندا، ماں، اٹھ، اج مینوں کپڑے تے دھو دے۔ اٹھ ماں، اج کپڑے تے دھو دے۔ پتھر بن کے میرا بیان نہ سن، انہاں اکھاں چ نور پیدا کر۔ اماں، کپڑے تے دھو دے۔ کیویں دل تے گزری ہووے گی اس بچے دے دل تے؟ ماواں تاں ماواں ہی ہوندیاں نیں، ماں فیر قبر وچوں تے نہیں سی اٹھنی۔ اک بندہ پھل اپنی ماں دی قبر تے جس وقت جوان ہے پان واسطے آیا، جس وقت اس ویکھیا نا بچے نوں روندیاں، سینے نال لا لیا۔ میری سرکار نے فرمایا، جیہڑا بچے یتیم دے سر تے ہتھ رکھے دا نا، سر تے ہتھ رکھے دا، جتنے ہتھ تھلے وال آ جان دے، رب اونے گناہ معاف کر چھڈے۔ یتیم دے سامنے اپنے بچے نال پیار نہ کریں، ایہہ نہ ہووے کہ تیرے بچے نوں وی رب یتیم کر دے۔ ماواں جس جاندیاں نیں، اپنے بچیاں واسطے دعاواں کر کے جاندیاں نیں۔ بیلیو، شیخ مبشر اٹھویں کلاس the طالب علم ہے۔ باپ ایہدا دنیا توں ٹر گیا۔ ایہدی ماں لوکاں دا کم کر کے، لوکاں دی مزدوری، لوکاں دے گھراں وچ بھانڈے دھو کے، برتن صاف کر کے اس بچے نوں پالدی سی۔ وردیاں لے کے دتیاں، جتیاں لے کے، چنگے سوٹ، چنگا حساب کتاب اس بچے دا۔ آخری ایہو گل کرنی ہے، اس توں اگے میں بس کر دینا۔ جس وقت ماں پالدی رہی، بچہ اٹھویں کلاس the طالب علم ہے، بڑا پڑھیا، سمجھدار۔ اک دن انہاں دے سکول وچ پارٹی ہوئی تے انہاں آکھیا، اپنے اپنے ماں باپ نوں بلا کے لیاوے جے، کسے دی ماں ٹر گئی، کسے دا بابا۔ اجے وی روٹین ہے سکولاں چ۔ اس اپنی امی نوں کہیا کہ امی، توں اج سکولے آؤنا۔ جس وقت سکول آئی نا، کالا رنگ آہی، قد لمبا جیہا آہی، اک اکھ جیہڑی ہے نا، اکھ ضائع ہو گئی ہے۔ جس وقت سکول وچ گئے، بچے بڑے شرارتی ہوندے نیں چھوٹے۔ جس ویلے اوہدی ماں نوں ویکھیا نا کہ اوہدی اکھ اک کانی ہے، رنگ کالا ہے، انہاں نوں طعنے دینے شروع کر دتے، تیری لے، تیری ماں کالے رنگ دی ہے، تیری ماں دی اکھ کوئی نہیں، توں بڑا تیز بنیا۔ اس بچے نوں ایہہ گلاں کھان لگ پئیاں، تکلیف ہون لگ پئی بھئی میری ماں انج دی ہے، اوہدا رنگ وی کالا ہے، اکھ وی ضائع ہو گئی ہے۔ گھر آیا نا تے ماں نوں اگے کدی نہیں گل کیتی، آ کے جپھی لا کے ملدا۔ ہن چند دن ہو گئے نیں ماں نوں ملیا نہیں، تے کدی آہندا، اماں تیرا رنگ کالا کیوں سی؟ جے میری ماں بننا سی تے تیرا رنگ کالا کیوں ہے؟ تیری اکھ کانی کیوں ہے؟ توں کانی کیوں ہے؟ مینوں بچے طعنہ دیندے نیں۔ بچہ گل دل تے رکھ گیا۔ ایہہ صحیح واقعہ وی صحیح ہے، میں کئیاں بندیاں توں پچھیا وی ہے، انہاں کہیا واقعہ جے بندہ اوہ جیوندا وی اوتھے۔ اینی گل کردا رہیا، اک دیہاڑے ماں نوں چھوڑ کے تے ٹر گیا۔ کدھرے پڑھدا رہیا، مزدوری کردا رہیا، کردیاں کردیاں 14 سال ہو گئے۔ ماں کول ہور کوئی سہارا نہیں سی۔ اوہدا بابا سی، اوہ ٹر گیا، شادی نہیں کیتی ماں نے۔ مزدوری کر کے اوہنوں پالیا ہے۔ جس وقت ٹر گیا نا، 14 سال توں بعد ماں نوں خبر ملی ہے بھئی میرا بچہ تے جوان ہو گیا ہے تے پڑھ لکھ کے بڑا افسر بن گیا تے کسے امیر گھرانے دے وچ شادی ہو گئی، کسے امیر گھرانے وچ شادی ہوئی ہے تے اوہدیاں تے بڑیاں فیکٹریاں نیں تے بڑیاں کوٹھیاں نیں۔ جیہڑے 14 سال گزرے نیں نا اس ماں دے، فقیراں وانگوں دروازے تے باہر نکل کے بہہ جاندی سی۔ بچے توجہ کر، چھڈ انہاں نوں، میرے ول پتر ویکھ۔ فقیراں وانگوں بہہ جاندی سی تے گلیاں وچوں آؤندیاں جاندیاں توں پچھدی سی، کسے میرا مبشر نہیں ویکھیا؟ کسے مبشر حسین نہیں ویکھیا؟ تے ماں روزانہ اوہدی وردی، جیویں اگے ترتیب دے نال بوٹ پالش کر کے دینی، وردی صاف کر کے دینی، اسے طرح روزانہ بوٹ پالش کرنے تے ماں رو پونا۔ انج کر کے سامنے ٹنگ دینی، روزانہ اوہنوں چمدیاں رہنا، بوٹاں نوں چمدیاں رہنا تے ماں رو پونا۔ ماواں دے دل بڑے نرم ہوندے نیں۔ بھائی عاشق دا ہی بیٹا ٹر گیا نا، بھائی عاشق دا ہی۔ تو میری بھین جس ویلے آئیاں نیں تے رو پئیاں نیں اتوں۔ میرا اک تعلق ہے یار تہاڈے نال، ذاتی تعلق ہے، بھین بھراواں والا تہاڈا تعلق ہے میرا۔ میریاں بھیناں کئیاں رو پئیاں تے اپنے بھنیویں واسطے دعا کری، بڑی تکلیف ہوئی ہے۔ اس ماں توں بندہ پچھے نا، تے میرا خیال ہے کہ میں اوہ درد نہیں بیان کر سکدا جیہڑا ماں نوں درد ہے۔ ماں روزانہ کپڑے استری کر کے رکھنے، جتی، تے روزانہ بیٹے دا انتظار کرنا، کدوں آوے گا۔ جدوں 14 سال گزرے نا، 14 سال، ہن توجہ کریں، 14 سال توں بعد کسے خبر دتی، اماں، تیرا جیہڑا مبشر ہے نا، اوہ تے فلاں جزائر دے اندر، جزیرے دے اندر اوہدیاں تے بڑیاں فیکٹریاں نیں تے بڑا امیر ترین بندہ ہو گیا، اوہدے نال تے پراڈو گڈیاں تے باڈی گارڈ نیں۔ ماں آکھیا، اچھا۔ ماں چوری گھروں نکلی، چپ کر کے کلی بکل ماری، پتر دی کوٹھی دے سامنے ٹر گئی۔ آکھیا، اگے بچہ میرا اس توں ٹر گیا کہ میں کانی آں، ایہنوں شکل نہیں وکھاندی۔ چلو ماں دور بہہ کے ویکھ لینی آں، دروازے توں دور ہو کے بہہ کے ویکھ لوے کرے۔ پتر جس ٹائم دفتر جاندا ہے، پتر دا چہرہ ویکھ لے۔ تے جس ویلے واپس آؤندا، اتنی دیر تک، 3 وجے تک بیٹھیاں رہنا، پتر دی کنڈ گھر جاندیاں ویکھ۔ تے مڑ روندی روندی اپنے ویہڑے چ آ جائے۔ کئی دن ایہہ سلسلہ جاری رہیا۔ اک دن پوترا باہر نکلیا کھیلدیاں کھیلدیاں، ماں دروازے اگے۔ جس وقت بزرگ ہو جان نا، ساڈا والدین بزرگ ہو جائے تے اسی نخرے کرنے، پیسے نہیں دیندے۔ کدی کسے بابے نوں، بزرگ بابے نوں جیہدے منہ چ دند نہیں، چٹی داڑھی، ہوٹل وچ کھانا کھاندیاں ویکھیا جے؟ بولو تے سہی۔ نہیں نا ویکھیا۔ کسے کنارا ہوٹل تے کھاندیاں ویکھیا ہووے، کسے چنگے فینسی ہوٹل تے نہیں کھاندا۔ او یار، او جیہڑے توں اوہنوں چوانی دینا نا، کدی او پوتری نوں دے رہیا ہوندا، کدی پتر نوں دے رہیا ہوندا، کدی ایہہ سوچیں، ایہہ تیرے نوں ہی دے کے جاندا ہے۔ ماواں نوں پوترے بڑے پیارے ہوندے نیں، دادے نوں پوترے بڑے پیارے ہوندے نیں۔ ایہہ منت اے، ایہناں دے پیسے بوجھے چ پائی رکھیا کرو، تہانوں ہی دیندے نیں، تہاڈیاں پتراں نال ہی پیار کردے نیں، انگلی پھڑ کے دکان تے جاندے نیں۔ جس وقت انج کر کے پوترا اوہدا باہر نکلیا نا، ماں پتر نوں شکل نہیں وکھائی، دوروں ویکھ کے سینے وچ ٹھنڈ پا کے ٹر جاندی۔ جدوں پوترے نوں ویکھیا ماں نے، سامنے بہر نظر آیا گے، دادی ایہہ برداشت نہیں کر سکی، بیلیو، دوڑدی دوڑدی آئی ہے، پوترے نوں سینے نال لان لگی ہے۔ جدوں پوترے نوں سینے نال لان لگی ہے، بیلیو، پوترا دوڑ کے اندر ٹر گیا گے۔ اندر مبشر بیٹھا، آہندا، کی ہویا ای؟ پتر دی چیخ نکلی ہے، مبشر نوں اج تکلیف ہوئی ہے۔ بچہ بول کے آہندا، بابا، اج باہر اک کانی ماں آئی ہے۔ جویں پتر بولدا ہے، اوویں اج پوترا بولیا گے۔ مینوں پکڑن لگی سی بابا، میں جلدی دے نال اندر آ گیا واں۔ مبشر نوں پتہ چل گیا گے کہ میری ماں ہی آ گئی ہے۔ باہر نکل کے جدوں کوٹھی دے دروازے دے سامنے آیا گے، اپنی ماں نوں بول کے آہندا، کانیے، تیرے توں اگے جان چھڑا کے آیا واں، ہن پچھے آ گئی ایں، میرے بچے وی تیرے کولوں ڈردے نیں۔ جدوں ماں نوں اتنی گل کیتی اے، ماں ہتھ بنھ کے عرضاں کردی اے، مبشر، تیری وجہ توں شادی نہیں کیتی، مبشر، تیری وجہ توں میں شادی نہیں کیتی، مبشر، توں میں دنیا توں منگ کے لیا کے تینوں پالدی رہی ہاں، مبشر، تیریاں وردیاں بازار چوں اچھیاں لے کے آؤندی رہی ہاں، مبشر، تینوں دکھ نہیں ہون دتا۔ میرے بیٹا، میرے نال انج نہ کر۔ پتر ماواں نوں دکھ نہیں دیندے، ماواں نوں پتراں دے صدمے برداشت نہیں ہوندے۔ میں تیریاں کوٹھیاں ویکھ کے نہیں آئی، میں تیری دولت ویکھ کے نہیں آئی، میں تیریاں فیکٹریاں ویکھ کے نہیں آئی۔ ہتھ بنھ کے ماں سامنے کھڑی ہو گئی۔ آہندی اے، پترا، مینوں نوکرانی بنا کے گھر رکھ لے، تیرے برتن صاف کراں گی۔ پترا، کجھ منگدی نہیں، گیٹ کیپر رکھ لا، تیری گڈی آوے دی گیٹ کھولا کراں گی، تیرے پتراں دی نوکری دیواں گی۔ دل وچ حضرت کوئی اے، اپنے پوترے دا دیدار کردی رہاں گی، اپنی نوہ نال پیار کراں گی۔ میں وعدہ کردی آں۔ جدوں اتنی گل کیتی اے بیلیو، مبشر نے دھکا مار کے ماں نوں زمین تے سٹیا اے۔ قسم قرآن دی لوکو، کیویں گل کراں، جدوں ماں ڈگی ہووے گی، رب ضرور آکھیا ہووے گا، فرشتیو، تھلے نظر مارو نا، اے ماں پالن آلی نوں پتر دھکے پیا ماردا گے۔ جدوں دھکا مار کے زمین تے سٹیا گے، ماں دا دند ٹٹ گیا گے۔ اٹھ کے حضرت بڑیاں نگاہاں نال پچھوں مڑ کے ویہندی اے، آہندی اے، پترا، چلو کوئی گل نہیں، اللہ تینوں سلامت رکھے، میں جان لگی آں۔ آہندی اے، ماواں دے او دل نرم گلابو، تے کد کرن قبول جدائی پتراں دے، لکھ عیب چھپاوے تے سن سن کے ہر برائی، مال و دولت اوئے پیش چا کرن تے کر لین قبول گدائی۔ اعظم اوس کی جنت جانا تے جنہیں ماں دی قدر نہ پائی۔ بے شک دنیا اندر تے ماواں ٹھنڈیاں چھاواں، او در در دھکے پین انہاں نوں، تے مر جان جنہاں دیاں ماواں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ تحقیق، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ ماں روندی روندی اپنے گھر آ گئی۔ مڑ مڑ کے پتر دی کوٹھی نوں ویہندی، مڑ مڑ کے پتر نوں ویہندی، پتر دروازہ بند کیتا، اندر چلا گیا۔ چند دناں توں بعد ماں نوں پتہ لگا، جیہڑے سکول دے وچ میرا بچہ پڑھدا رہیا، اس سکول دے اندر کوئی پروگرام ہے، اتھے مہمان خصوصی بن کے آ رہیا۔ جدوں پتر نوں دھکے مار کے کڈھ دتا نا، ماں دا ہور تے سہارا رہی کوئی نہ۔ آ کے منجی تے ڈگی، اس توں بعد نہ رج کے کھادا ہے، نہ پیتا ہے، سک کے کانے وانگ ہو گئی۔ پتہ لگا کہ جیہڑے سکول وچ میرا پتر پڑھدا رہیا، کوئی پروگرام ہے، کوئی محفل ہے، تے میرا پتر مہمان خصوصی بن کے آ رہیا ہے، انہاں انوائٹ کیتا ہے۔ ماں نے اک خط لکھیا، توجہ ہن کرنی۔ ماں اج ساری داستان لکھن لگی ہے، بئی پترا، میری اکھ ضائع کیوں ہوئی؟ توجہ میرے ول، ہن بولنا نہیں۔ ماں نے اک خط لکھیا، خط لکھ کے بند کر کے اک رشتہ دار نوں بلایا، بلا کے آکھیا، میرا بیٹا اتھے مہمان خصوصی بن کے آیا ہے، اس وقت اوہدے نال پروٹوکول ہووے دا، گناں والے ہون گے، گڈیاں بڑیاں نیں، تے میرے پتر، ظاہر ہے بندے جدوں شہر ٹر جان تے روپیہ ول آ جائے تے پنڈ چ بڑے نخرے نال آؤندے نیں، تے ہو سکدا پنڈ میرے آوے تے ایہہ میرا رکا پیش کر دیوے جے، رکا پیش کر دیوے جے۔ تے اک ہور گل اے، میرے ساہ ہن تھوڑے نیں، تے جے میں مر جاواں نا، تے میرے پتر نوں جنازے تے نہ بلایا۔ جے میں مر جاواں تے میرے پتر نوں میرے جنازے تے نہ منگایا جے، کیونکہ میرے پتر کول ٹائم نہیں ہونا۔ میرے جنازے تے نہ بلایا جے۔ اتنی گل کیتی، رکا دتا۔ چند دن گزرے، مائی اللہ نوں پیاری ہو گئی۔ مبشر صاحب اس محفل تے آئے بڑی ٹش ٹش نال، بڑے باڈی گارڈ، بڑیاں گڈیاں۔ جسے محفل توں فارغ ہوئے، اس میٹنگ توں فارغ ہوئے، اس کہا، یار بڑا عرصہ ہو گیا، چلو چلیے نا، اج پنڈ ولوں گزرنے آں۔ تے ذرا پنڈ دے لوکاں نوں گڈیاں شڈیاں تے وکھا لواں، ذرا وکھا لواں بھئی میں بڑی ترقی کر گیا۔ جس وقت مبشر گڈیاں لے کے اپنے پنڈ ول ٹریا اے، بیلیو، اگے وی باڈی گارڈ نیں، پچھے وی باڈی گارڈ نیں، ہر اک یار نوں ملدا آ رہیا، سلام پیش کردا رہیا اے۔ لوکاں ساریاں سلام کیتا اے۔ جیہڑے بندے نوں اوہدی ماں رکا دے کے گئی، اوہنوں وی پتہ لگا کہ اج رات کھڑا ہو گیا اے۔ جدوں مبشر نوں جپھی پا کے ملیا، اس آکھیا، بیلیا، اج تینوں گل اک کرنا چاہنا واں۔ تیری ماں دنیا توں ٹر گئی آ، اک رکا دے کے گئی آ۔ ماں ایہو آکھ کے گئی اے، میرے جنازے تے پتر نوں بلایا جے نا۔ آ رکا آخری دے کے گئی آ، اوندا کفن و دفن دا انتظام کر کے، اوندا جنازہ پڑھ کے لوکاں دفنا دتا گیا۔ آ رکا پڑھ لے، تیری ماں پیغام دے کے گئی اے۔ جدوں پتر نے رکا پڑھیا، بیلیو، جیہڑی ماں قربانی دیندی اے، قسم رب دی، دنیا تے کوئی انج دی قربانی نہیں دے سکدا۔ جدوں پتر نے رکا پڑھیا گیا، ماں نے دعا کیتی، پترا، میرا آخری سلام ہووے، میرے شہزادیا، میرا آخری سلام ہووے۔ او میرے سوہنے بیٹا، تینوں دولت نال پیار سی، میری دولت کجھ بچا کے مزدوری کر کے کماندی رہی آں۔ ایہہ مکان دے فلانے کونے وچ پڑی آ، تیرا گھر تیرے باپ دی امانت سی، پترا ویچیا نہیں اے، ایہہ وی دولت اپنی لے لئی۔ تیری ماں اج دنیا توں جا رہی آ، اک پیغام اج تینوں دے کے جان لگی آں۔ مینوں روزانہ کہانی آہندا سیں، آہندا سیں، اماں، جے توں کہانی ایں تے میری ماں نہیں سی بننا۔ اج تینوں دسنا چاہنی آں پترا، کہانی کیوں بنی آں، میری اکھ کانی کیوں ہوئی اے۔ ذرا غور نال پڑھ لویں خط تے لکھ کے۔ ماں جاندی اے، بیلیو، میرے نکے تے وڈے ویرو، ذرا غور نال گل سنیا جے۔ ماں منہ بول کے آکھیا، جدوں خط لکھ کے گئی، آندی اے، پترا، نت پچھنا کانی کیوں ہو گئی اے، اج دسنا چاہنی آں کانی کیوں ہوئی آں۔ ماواں ماواں ہی ہوندیاں نیں، ماواں دے دل توں پچھ لے، پتراں دی خاطر ساری رات جاگدیاں رہندیاں نیں۔ جنہاں ماواں دے پتر دنیا توں ٹر جاون، ماواں نوں نیندراں نہیں آندیاں۔ جنہاں دے جواناں پتراں توں جنازے اٹھ جاون، او دناں وچ کھونڈیاں پھڑ لیندیاں نیں۔ جنہاں ماواں دے پتر ٹر جاون، او کملیاں وانگوں گلیاں وچ پچھدیاں نیں، وے زبیر میرا پتر کتھے جے؟ وے بیلیو، اپنے میرے پتر دے بیلیو، دسو میرا پتر کتھے جے؟ ڈھائی مار کے کملیاں وانگوں روندیاں نیں۔ وے اے مبشر، ذرا غور نال سن، تے میری اکھ ضائع کیویں ہوئی اے؟ توں چھوٹا جیہا سیں، پنگوڑے دے اندر توں جھولے پیا لیندا سیں، یکدم تیرا جھولا الٹ گیا گے، توں زمین تے گریا گے، تیری اکھ دے وچ تیلا لگا گے، تیری اکھ ضائع ہو گئی اے۔ میں بڑے بڑے ہسپتالاں دے اندر لے گئی، میرے بیٹے دی زندگی دا مسئلہ گے۔ بوریاں والے دے نوجوانو، توجہ۔ توجہ کریا جے، آخری گل کر کے گل مکانا چاہنا واں۔ جدوں ڈاکٹراں کول لے کے گئی آں، ڈاکٹراں جواب دتا، تیرے پتر دی اکھ ٹھیک نہیں ہو سکدی۔ میں کئیاں ڈاکٹراں نوں آکھیا گے، میرے پتر دی اکھ ٹھیک نہ ہوئی، لوکی میرے پتر نوں کانا آکھن گے، میرے پتر نوں طعنا دین گے، میں ماں برداشت نہیں کر سکدی، ایہدا کوئی حل تلاش کر دیوو۔ سنیو، خوش قسمت ماواں نال پیار کردے ہو۔ آہندی اے سارے ڈاکٹراں جواب دے چھڑیا اے۔ اک ڈاکٹر درویش جیہا ملیا گے، اس آکھیا، اماں روندی کیوں گے؟ ہتھ بنھ کے پترا عرض کیتی اے، بیٹا، اس پتر دی خاطر شادی نہیں کیتی، اس پتر دی خاطر میں دنیا چھوڑ دتی اے، اس پتر دی خاطر دن رات مزدوریاں کردی رہی ہاں، اس پتر دی خاطر میں محنت کردی رہی ہاں، اس پتر دی خاطر سب کجھ کیتا گے۔ میرے پتر دی اکھ انھی ہو گئی گے، جے کانی رہی لوکی طعنا دیون گے، میرے پتر نوں طعنا دیون گے، میں برداشت نہیں کر سکدی۔ بیٹا، ایہدی اکھ دے بارے دسو نا۔ آہندی اے مبشر بیٹا سن، سن، وفادار ماں دا پتر سی۔ جدوں میری تیری اکھ چیک کیتی اے، آہندا اے، اماں، تیرے پتر دی اکھ نویں پے سکدی اے۔ میں باغ باغ ہو گئی ہاں، میں خوش ہو گئی ہاں۔ پترا، میں پنڈ دے اندر آئی ہاں، تیرے چاچے دے پتراں نال گل کیتی اے، میرے بیٹے دی اکھ پے سکدی اے، کوئی اکھ دے دیوو۔ پر چاچے دے پتر تیرے بول کے آہندے نیں، چاچی، اپنے پتر دی اکھ صحیح کرنی اے، ساڈی تباہ کرنا چاہنی اے؟ فیر تیرے لگدیاں کولوں پچھیا گے، کسے اکھ نہیں دتی۔ فیر چلدی جا رہی آں، اک اروڑی تے فقیر پیا پھردا سی، جیہڑا چھوٹے چھوٹے کاغذ اکٹھے کر کے پیسے کما کے بچیاں نوں روٹی کھلاندا سی۔ اوہدے سامنے ہتھ بنھ کے کھڑی ہوئی آں، اوہنوں آکھیا، بیٹا، تینوں پیسیاں دی لوڑ اے، درہم و دینار چاہیدے نیں، میں تیرے ناں گھر لوا دینی آں، جیہڑی دولت دے دینی آں، میرے بیٹا مینوں اکھ دے دے، میں پتر دی اکھ پوانا چاہنی آں۔ مبشر سن لے بیٹا، ماں دی آخری گل سن لے وے پترا۔ فقیر بول کے آکھیا، اماں، میں بھکھا تے رہ لواں گا، پر اکھ نہیں دے سکدا۔ دنیا دا نظارہ ایہدے نال کرنا وا۔ اوتھوں وی جواب ہو گیا اے۔ وے مبشر، روندی واپس آئی آں، ڈاکٹر اگے ہتھ بنھ کے کھڑی ہوئی آں۔ ہن ماں دی محبت نوں ترازو وچ رکھ کے تولی بولیا، دنیا اک پلڑے تے ہو جاوے، ماں دی محبت اک پلڑے تے ہووے، کوئی مائی دا پتر تول ہی نہیں سکدا۔ اس لئی نہیں گل کیتی نا۔ آکھیا، بیٹا، میں ڈاکٹر کول آئی ہاں، ساری گل سنائی اے۔ ڈاکٹر ہسنا پیا، اس آکھیا، اماں کس اکھ دینی آ؟ اس وقت میں ڈاکٹر اگے ہتھ بنھے نیں، میں آکھیا، میرے توں جدائی پتر دی اے، طعنے نہیں برداشت ہوندے، تے میں اک گل کرنا چاہنی۔ جی ماں جی کرو۔ آکھیا، ماں جی بولو۔ مبشر، اس وقت میں ڈاکٹر نوں آکھیا، سٹریچر لیا نا تے میں اتے لیٹنی ہاں، میری اکھ کڈھ لے۔ ہائے ہائے۔ پہلے ڈاکٹر جیہڑا انکار کیتا، اس آکھیا، نہیں اماں، اس طرح نہیں ہو سکدا۔ جس ویلے میں اوہدے قدماں وچ ڈگی ہاں نا، اس میری اکھ کڈھی اے۔ ہن کہو یار سبحان اللہ۔ میری پتر اکھ دا آپریشن کر کے تیرے آنے وچ رکھی اے۔ وے پترا، ماں تینوں اکھ دے گئی اے۔ ماں تینوں اکھ دے گئی اے، آپ کانی ہو گئی اے۔ مبشر تینوں دولتاں مبارکاں ون، مبشر تینوں کوٹھیاں مبارکاں ون، جس ماں نے تینوں اکھ دتی اے، تینوں جنازہ پڑھنا وی نصیب نہیں آیا۔ جے یقین نہ ہووی، مبشر شیشے دے وچ کھڑا ہو جائیں، فلانی تصویر میری پئی آ، اکھاں ملا لئیں، اک اکھ میری آ، اک اکھ تیری آ۔ تے ایہو ای مڑ آکھیا ہووے گا جنا مبشر نے جدوں سوچیا اے، بیلیا، ٹائم مار کے رویا ہووے گا۔ فیر اماں دنیا توں ٹر گئی اے، کتھے ماں آؤنا اے؟ آکھیا ہووے گا جنہاں دے دلبر او جانی وچھڑن، جنہاں دے او دلبر جانی وچھڑن، تے کون روے مڑ تھوڑا روگاں وچوں، او روگ محمد تے ماں پیو دا وچھوڑا۔ لو یار حوالے رب دے تے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی تے جس دن فیر ملاں گے۔ باپ مرے سر رنگا ہوندا، باپ مرے سر رنگا ہوندا، تے ویر مرن کنڈ خالی۔ باپ مرے سر رنگا ہوندا، تے ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا، تے کون کرے رکھوالی۔ اچیاں لمیاں او لال کھجوراں تے پتر جنہاں دے ساوے، جس دم نال تاں سانگ اساں دی تے او نظری نہ آوے۔ سنج مسجیاں او گلیاں دسن تے ویلا کھاون آوے۔ سنج مسجیاں گلیاں دسن تے ویلا کھاون آوے۔ غلام فریدا، اوئے اتھے کی وسنا، غلام فریدا، اوئے اتھے کی وسنا، تے جتھے یار نظر نہ آوے۔ غلام فریدا، اوئے اتھے کی وسنا، تے جتھے یار نظر نہ آوے۔ او ٹر گیا سانوں او کلیاں چھڈی کے، تے پا گیا وچ فکراں۔ پاتی لیر پرانی ٹنگ گیا وچ ککراں، لبھی بکی او مٹھیاں پاندے تے کردے نیں ڈھیر اچیراں۔ منگ دعاواں او گھراں ول جاندے تے پرت نہیں پاؤندے پھیراں۔ چنگی مندی او سجناں کولوں تے سو واری ہو جاندی۔ او یار یاراں دا او گلہ نہیں کریندے، او یار یاراں دا گلہ نہیں کردے، تے اصل پریت جنہاں دی، او یار یاراں دا او گلہ نہیں کریندے، تے اصل پریت جنہاں دی۔ دکھیے دی گل دکھیا جانے، تے سکھیے نوں کی خبراں۔ او مر جان جے جنہاں دے ویر محمد، تے تک تک روندے قبراں۔ دل دریا۔ اجے میرا گلا بیٹھا، قسم روکن گلا بیٹھا۔ دیر رات بول بول کے نا میرا گلا بیٹھا اے، زیرو گلا اے جیہڑا تہاڈے کول بولدا پیا۔ آہندے نیں تن میرا جے نہیں چشمہ ہووے۔ او کہہ دیو سبحان اللہ ہن تے۔ ایہہ پورا سال نا گونجدی رہوے تے تہاڈیاں کناں چ دو فقیر پڑھ گئے۔ قاری صاحب۔ اے تن میرا جے نہیں چشمہ ہووے، تے میں مرشد ویکھ نہ رجاں۔ ہو۔ لوں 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 دے مڈھ لکھ لکھ چشمے، اک کھولاں تے اک کجاں۔ ہو۔ اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے۔ جیہڑا روضہ ویکھ لے، اس توں تے ہور کی چاہیدا اے؟ اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے، تے میں ہور کدے ول بھجاں۔ ہو۔ مرشد دا دیدار یا حضرت باہو، تے مینوں لکھ کروڑاں حجاں۔ ہو، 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 ہو۔ دل دریا سمندروں ڈونگھے۔ دل دریا سمندروں ڈونگھے، تے کون دلاں دیاں جانے۔ وچ ای ویہڑے اوئے وچ ای جھیڑے، تے وچ ای ونج مہانے۔ ہو 14 طبق دلے دے اندر، تے تمبو وانگ نے تانے۔ ہو جیہڑا محرم دل دا میرا کامل باہو، تے اوہی اندر پریت دی جانے۔ ہو جیم جس درخت دا پھل کھائیے، تے سین سک جائے تے اوہنوں کٹیے نہ۔ جنوں یار کہیے اوہدے نال رہیے، لوکی دین طعنے پچھاں ہٹیے نہ۔ جے کر پنڈ پریت دی چک لئیے، پار لگے تے اوہنوں سٹیے نہ۔ جے کر یار دے ناں دی ملے سولی، جھوٹا جھوٹ لئیے، پچھاں ہٹیے نہ۔ بڑا کہ جے گھنٹہ ہور کر لو۔ چلو، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ فیر رہی زندگی تے فیر بھئی سہی۔ اور ایہہ نہیں آکھنا بھئی نری ماں دی شان، انشاءاللہ باپ دی شان وی ایویں ہی بیان کراں گے۔ اور اس جگہ تے قاری صاحب وی کول بیٹھے نیں، چلو فقیرانہ انداز وچ ایہہ اک محفل نہیں، ایہہ تے گھر گھر دے وچ محفلاں ہون دیاں تے ایویں ہی سج کے ہون دیاں۔ قسم رب دی، جے سوہنے دا میلاد منایا، جے اگلے سال اس توں ڈبل نہ منایا تے مینوں بچ پا چھڈیا جے۔ اینیاں اکھاں روئیاں نیں، پتہ نہیں کیہدا رونا اوہدی بارگاہ چ قبول ہو گیا اے۔ آخری دعا اے، قاری صاحب وی دعا کرنی اے۔ جتنے اس گھر دے افراد ٹر گئے نیں، مائی ساڈی ٹر گئی، بزرگ ٹر گئے، جتنے اس برادری دے بزرگ چلے گئے، ماں باپ چلا گیا، کئی بھتیجے چلے گئے، بھانجے چلے گئے۔ میں ناچیز بندے دی دعا اے، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ تساں جتنے ساتھی آئے ہو، بڑی دوروں آئے ہو، بستر گرم چھڈ کے آئے ہو، تے تساں حق ادا کیتا اے۔ اور تساں پورا سرکار دے نوکر بن کے وکھایا اے۔ اللہ ساڈے ساریاں دے گھراں تے اپنی رحمت نازل فرمائے۔ اور جنہاں جنہاں دے کوئی رشتہ دار، ماں باپ، بھین بھائی، میرے وی بزرگ ٹر گئے نیں۔ تساں جان دے ہو بیلیو، ایہہ بزرگ پرت کے جیہڑے ٹر گئے نیں، آئے نہیں، حویلیاں خالی ہو گئیاں نیں۔ قسم رب دی، اوہ ٹھاٹھی دنیا تے نہیں لبھا، اوہ ڈیرے ہی نہیں لبھے۔ ہن تے صرف آہ موبائل چلے نیں بس، سارا ٹبر بیٹھا تے موبائل نال کڑے کڑے کائے، بندے دی چاہت ہی مک گئی اے۔ اللہ پاک جیہڑے دنیا توں چلے گئے، انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔